بسم الله بسم الله. اه يا بارا في استعمل فلان بابا تودري بيها سنين لونا سيد ما شاء الله. هاي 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 توجه كيف ده توجه هاي في بوالا هاني ما دوسری گیم تو مقابا جناب دے سامنے شاباش ہو گیا شاباش واہ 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 بچر واہ بھٹا صاحب زندہ باد جناب امام سردار زلفقار علی دولہ صاحب
اپنے باز سے نارو دے امراض جی بسم اللہ بلے شفلہ صاحب اپنے مہمانوں دے امراض سردار زرکار علی دولہ صاحب تمام مہمانوں نے بالی بال گروہ نامت دے خوش آمدید جی ایک منٹ جی بچر صاحب ایک منٹ جی سردار صاحب تشریف لے آ رہے جناب سردار زرکار علی دولہ صاحب تقریب دے چیف گیسٹ مہمان خاص شاہ گلزاد کنجوسی نہیں خوش آمد نہیں سردار صاحب دی آمد جناب مزہ تاڑی نہ ملتی ایک دفعہ زوردار تاڑی ہونی چاہیے زوردار تاڑیاں جی جی سردار زرکار علی دولہ صاحب بہارو پھول برساؤ میرا محبوب آیا ہے آؤ جناب آؤ اے یار ڈبے پیچھے پھیرے نا بھائیو اے ڈبے پیچھے پھیرے بھائی اے بھائی کس کو تکلیف ہو رہی ہے میں سلو کر دیتا اے ذرا اور پیچھے پھیر دو میرے دل بس جی مہربانی جی بسم اللہ جناب تقریب دے مہمان معزز سردار زرکار علی دولہ صاحب وی ویلکم آل دی آنریبل گیسٹ آن دی آرگنائز کرنے والے دی پلے گراؤنڈ آف ڈسٹرکٹ اکوان بانی باغ گراؤنڈ آف خوش آمدید سر بڑی مہربانی دی گراری سے بان ایڈی زندہ باد ملک جو اکبر صاحب تقریب دے چیف گیسٹ مہمان معزز دی قانون در بلان جی وا ملک جو اکبر صاحب جناب دے پاس دے مہمان پیش بکر دبی پیش دے جی فرمائے احمد عبداللہ دے احمد احمد دے جناب عزت امام سردار زلفقار علی دولہ صاحب والی بال گرانا متے دل دی یتھا گرے نال خوش آمدید ماں میں اعلان کرنا ہے یار لون گرو ہاں جی بچر صاحب نہیں سردار صاحب جناب دے سامنے عمران عباس ہیں وہ گیند میموریل شوٹنگ والی بال ون ڈے شو میچ حاجی میاں نویند من بھٹا چودھری تیار سلیم لوڑا مقابلے واسطے ملک نویند رضا بچر ملک مہیندر رضا بچر دوسری گیم کا مقابلہ جناب دے سامنے جی پہلی گیم تو ونر چودھری تیار سلیم لوڑا جی حاجی میاں نویند من بھٹا آپ چھیمو ضلع منڈی بال دی جی بڑی مہربانی جناب علی محمد مستری صاحب رئیس صاحب جسیال تقریب دے مہمان معزز جناب سردار زلفقار علی صاحب دی خصوصی تشریف آوری ملک 500 روپے انعام علی محمد مستری صاحب بڑی مہربانی حوصلہ افزائی دے بیچر بازار جی سردار زلفقار صاحب دی آمد ملک 500 روپے انعام مہربانی جی شاباش نیٹ مین شاباش جی جی چودھری محمد شہباز چٹر جی اٹھا لالا اوان صاحب اوان صاحب ذرا قائم ہو کے جی پروفیسر ملک جاوید اقبال اوارڈ صاحب شیرائیاں راٹ دی بھال لین دین ہر بار حالات دی سہ کے نبھ وہندے لڑن سندگانی دے سجنا تو وکھرے آ رہے